رب کریم نے فرمایا خبردار خبردار اس بندے نو جنت وچ داخل فرماؤ، سبحان اللہ، جنت وچ داخل فرماؤ۔ فرشتے عرض کرنے یا مالکا جنت کیویں داخل کروں، یعنی اساں سوال کرے دے من ربو کا اد میں غوث پاک دا لوگی ماں دینوں کا جواب دے دے میں غوث پاک دا لوگی ما كنت تقول في حق هذا الرجل، جواب دے میں غوث پاک دا دنیا جواب دے کہیں یا مالکا والجنت کی حقدار میرے رب کریم نے فرمایا او جتنا علیحدہ پہ او جنہیں مقام نگاہ کیا کرے دے تو کو سمجھ نہیں آتی کوئی تو سوال